اج دی تقریب دے نقیب نوں گزارش کریساں سٹیج تے۔ اپنے نال اک نیکی کریے، اپنی بال کے سیکی کریے۔ بہت شکریہ۔ میں گزارش کرینا، بہت بڑے پنجابی سیوک، بہت بڑے لکھاری جناب مومن ہاشمی صاحب، آپ سرگودھا، بھرپور تالیاں نال استقبال کرنا ہے جناب مومن ہاشمی صاحب۔ لکھ ہزار بہار حسن دی، اوڑک خاک سماݨی، لا پریت اجئی محمد، جو جگ تے روے کہاݨی۔ بہت سارے لوک جیہڑے اپنی دھرتی نال جڑے ہوئے، اپنی زبان نال جڑے ہوئے، انہاں ساریاں سجناں متراں نوں جی آیاں نوں آکھساں۔ عاقب ستیانوی دی اور عمران طالب ہوراں دی بہت ساری محبت۔ انہاں اچیچا آکھیا اور بصورت دیگر اس ویلے میں سرگودھا ایف ایم توں پنجابی دا اپنا شو کر رہیا ہاں، ریت پنجاب دی۔ انہاں دی محبت اور کچھ ناطے ایسے ہوندے نیں جنہاں دی نہ مننا مذہب محبت وچ گناہ ہے۔ ایہہ اوہ لوک ہن، اج دی ایہہ جیہڑی مجلس ہے، اج دا اکٹھ ہے، پربند کیتا گیا۔ جے کسے لفظ دی سمجھ نہ آوے تے معذرت، کیونکہ بہت سارے چڑھدے پنجاب دے میڈیاز نیں جنہاں نال میری اٹیچمنٹ ہے، تے انہاں دے نال کدی کدی اوہ لفظ ایسے بولنے پے جاندے نیں، اوہ بے ساختہ اگر کوئی نکل جاوے تے میں معافی چاہساں۔ اج دی اس محفل دے پردھان، اج دا ایہہ جیہڑا اکٹھ کیتا گیا، اج دا پربند کیتا گیا ڈی سٹوڈیو دے ولوں، اوہدے پردھان صدر جناب خان صاحب طالب حسین درد صاحب اپنی جا تے تشریف لیا چکے نیں۔ انہاں توں بعد جیہڑے اگلے ساڈے اچیچے پراہنے ہن، انہاں نوں آرزوئی کراں گا۔ خان صاحب فتح علی خان صاحب دی طبیعت جیہڑی ہے اوہ ناساز ہے، نہیں تے انہاں سٹیج تے تشریف رکھنی آہی۔ اور ایہو جیہے لوک جیہڑے نیں، انہاں دا آ جان ہی باعث برکت ہوندا ہے۔ بہت وڈا ناں ہے۔ تے اسی، ایہہ خانہ پوری نہیں ہے، مہمان مہمان ہوندا ہے، بھاویں اوہ ملتانوں آیا ہووے تے بھاویں سرگودھیوں۔ ریاض ساقی صاحب کوں عرض کریساں کہ سائیں، تساں میرے اچیچے مہمان ہیوے، تشریف گھن آؤ، سائیں خان صاحب دے کھبے پاسے تشریف گھنو، سیٹ ہے تہاڈی، تہاکوں انتظار کریندی پئی ہے۔ بسم اللہ سائیں۔ اس توں بعد اک ہور ناں، بہت سارے کلاکاراں دے نال کم کیتا، بہت ساریاں دی سٹیج دی میزبانی کیتی، لیکن اک ایسا ناں کہ جس دے نال کم کر کے مزہ آیا، جس دے شعراں دے نال اپنی آواز یا اپنی گل بات نوں لوکاں تک اپڑا کے نا تے بڑا سواد مانیا۔ بلا تمہید میرا بھائی ارشاد حسین ٹیڈی۔ خان صاحب، تسی وی تشریف لے آؤ۔ کجھ لوکاں نوں گڑتی دتی ویندی ہے، کجھ فطری طور تے اپنی دھرتی نال جڑے ہوئے ہوندے نیں۔ پاک گراموفون ایجنسی اک ایسا ادارہ جس ماں بولی پنجابی دے کامیاں نوں اپنے کول بلایا۔ بہت سارے لوکاں دا کلام انہاں کول بائی ڈاک وی ویندا ہوندا ہائی، جیہدے وچوں خان صاحب اللہ دتہ، حاجی منصور علی بہشتی، خان صاحب طالب حسین درد، ہور بہت سارے کلاکار جس وقت اوتھے جاندے ہن تے پاک گراموفون ایجنسی دے جیہڑے آگو ہن، اوہ حسب حصہ جتنا جتنا آوندا مختلف فنکاراں نوں دینا، اور اہل قلماں نوں پتہ ہی کوئی نہ ہوندا کہ میرا شعر جیہڑا فلاں خان صاحب نے گا دتا ہے۔ اس محبت دے ونڈن والے اک ادب نوں گھنچھاواں رکھ نصیب ہویا۔ جناب مرزا عبدالستار نوں آرزوئی کرساں کہ سائیں تشریف لے آؤ۔ خالق کائنات دی ذات دا ناں سب توں وڈا ہے، لہذا اذان ہون تک خاموشی کراں گے جی۔ خالق کائنات مالک کریم دے پاک کلام نال اجوکا ایہہ پربند جیہڑا اس دا مڈھ بنھدے ہاں۔ جناب محمد شکیل ہوراں نوں عرض کراں گا کہ مائیک تے تشریف لے آؤن اور تلاوت کلام پاک۔ جناب محمد شکیل صاحب۔ جی بسم اللہ، آ بیٹھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم.